اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفاثہ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا قوا انفسکم وأهليكم نارا وقودها الناس والحجارة وقال الله تبارك وتعالى في مقام آخر ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما وقال الله تبارك وتعالى في مقام الثالث يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم وقال النبي صلى الله تعالى عليه وسلم ما من عبد يسترعيه الله راعية يموت يوم يموت وهو غاش لراعيه إلا حرم الله عليه الجنة اللہ باج نگر پکانی ایک دن مر جائیں گی اللہ باج نگر پکانی ایک دن مر جائیں گی ایتھے بیٹھ صدا نہیں رہنا ایک دن مر جائیں گی پوجا کر اس دی جو سب دا اللہ نے ایک رکھ اندے تے تسلانی تیرا ہو جسی بیڑا پانی ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر پکانی ایک دن مر جائیں گی تینوں پتر دتا الہی نے تو دیندی پھرے دہائی نے تینوں پتر دتا الہی نے تو دیندی پھرے دہائی نے میری غیرہ بوٹی لائی نے ایڈا وڈا نہ شرک کمان ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر پکان ایک دن مر جائیں گی ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات اقدس واسطے جس خالق و مالک دی مہربانی اور ان دی پیار اور احسان دی بدولت اہل ایمان والے اللہ تعالیٰ دے گھر تشریف لے درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام المرسلین امام المجاہدین سید البشر محبوب کائنات حبیب خدا سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس واسطے
حضرات وزیر وقار، اللہ تعالیٰ دے حضور دعا ہے کہ میرا مالک جتنے اہل ایمان والے اہل ایمان والیا بر وقت اللہ تعالیٰ دے گھر دے اندر جمعہ دی ادائیگی واسطے آئے، اللہ تعالیٰ بیٹھنا سننا سنانا اللہ ایک ایک لمحہ اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرمائے۔ اللہ میں فقیر نو حق سچ کہن دی توفیق عطا فرمائے، عمل کر کے میرے سمیت سارے دی اللہ ذریعے نجات بنائے۔ غور کرنا، فکر کرنا، توجہ کرنا، اللہ تعالیٰ دے قرآن پاک دے اندروں 3 جگہ دو میں کچھ حصہ تلاوت فرمائے، اور اندہ آج دے تھوڑے جے وقت دے اندر جو بات اس اہل ایمان والے دے سامنے میں رکھنا چاہنا وہ ہے کہ تربیت اولاد، کہ اولاد دی تربیت کتنی ضروری ہے اور کس واسطے سے کرنی چاہیے، اور اولاد کتنی بڑی نعمت ہے۔ اے اس حدیث پاک تو پتہ لگے دے کہ جس حدیث پاک دے اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ جس بندے دی ماں باپ دی اولاد پیدا ہون تو بعد بالغ ہون تو پہلا دنیا تو فوت ہو جائے، اے اولاد کل قیامت والے دن والدین واسطے جنت وچ جان دا سبب بن جائے گی۔ اتھو پتہ لگتا ہے کہ اولاد بہت بڑی نعمت ہے۔ حدیث پاک اندر آندہ ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو بندہ اس دنیا تو فوت ہو جاندے ان دے سارے عمل منقطع ہو جاندے، لیکن سوائے 3 عمال دے۔ ایک وہ ہے جو ان دا صدقہ جاریہ ہے، ایک وہ ہے جو نفع بخش علم لوگاں نے سکھا گیا لوگ فائدہ اٹھا رہے ہیں، اور تیسری ان دی نیک اولاد ہے جو ان دے واسطے دعا کر دی۔ اولاد اتھو پتہ لگ گیا کہ اولاد بہت بڑی نعمت ہے جو مرن تو بعد بھی ساڑھے واسطے دعا کر دی ہے، بشرط ہے کہ ان دی اچھی تربیت کر کے جائیے۔ شرط ہے کہ ان دی تربیت اچھی ہو جائے، وہ ساڑھے جان تو بعد بھی ساڑھے واسطے دعا کرے۔ اس حدیث تو پتہ لگ گیا کہ اولاد بہت بڑی نعمت ہے، اور اگر یقین نہ آئے تو پھر انہاں لوگاں کو پوچھ کے ویکھو جنہ دے کول اولاد موجود نہیں، 10 سال گزر گئے 15 سال گزر گئے در دے تکے کھا دے، اولاد والی نعمت موجود نہیں، ان دی قدر و قیمت پوچھنی ہوئے تھی انہاں کو پوچھ لو جنہ دے کول اے میوہ موجود نہیں۔ پتہ لگتا ہے کہ اولاد بہت بڑی نعمت ہے۔ خدا را اس نعمت دی دیکھ بھال کرو، اور اس نعمت نو صحیح معنی دے اندر ان دی تربیت کرو، اور اس نعمت نو ضائع نہ کرو، ان دی صحیح تربیت کر کے اپنی دنیا بھی اور اپنی آخرت بھی درست کر لو۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام دی حدیث صحیح البخاری دے اندر موجود ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من عبد یسترعیہ اللہ راعیتا یموت یوم یموت۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام فرماندے نے کہ ہر شخص نو ایک نگران بنا دیتا گیا ہے، ہر شخص نو ایک رایا دیتی گئی ہے، اور اگر وہ ساری زندگی اپنی موت تک اس رایت دنال دھوکھا کرتا رہے، جھوٹ بولتا رہے، فریب کرتا رہے، اپنی اولاد دنال دھوکھا بازی کرتا رہے، دھوکھا بازی کی ہے باہر جاندہ ہے تے باہر دوست بیلیاں دی اولاد میرے دی انہاں نو 100 روپیہ کاڑ کے دیندہ ہے، باہر جاندہ ہے کسی رشتہ دار دے گھر انہاں دی اولاد مل دی ہے، انہاں نو چیزاں لے کے طرح دیندہ ہے، لیکن جدو اپنی ذاتی اولاد دی واری آندی ہے ادو پھر انہوں نے چھڑکا دیندہ ہے، نہ پیسے نہ چیزاں انہوں نے چھڑکا دیندہ ہے۔ اے ہے تو کھابا دی آپ بار ون سونہ کھاندہ ہے اور گھر اولاد واسے موجود نہیں، نہ لے کے آندہ ہے نہ ہی انہوں نے اندہ خرچہ دیندہ ہے۔ اے ہے تو کھابا دی پیارے حبیب علیہ السلام نے فرمایا ایسا بندہ اللہ حدم اللہ علیہ الجنہ، اپنی موت تک انج دے کام کرنے والا، اپنی اولاد دے نال
دھوکھا بازی کرنے والا دغا بازی کرنے والا اے بندہ کل ایویں اسی حالت اندر مر گیا تے اللہ دی جنت اندر داخل نہیں ہو سکتا ہر بندہ نگران ہے اپنی اولاد دا اے مت گمان کرو کہ اے اولاد بس پیدا کر دیتی اور اینو چھڑ دیتا دنیا تے جو مرضی بن دی پھرے جو مرضی کر دی پھرے جدھر مرضی دوڑ دی پھرے نا سوال تیرے کلو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد تیرے سونے نبی دا نام آئے تے گج کے پیار دنال محبت دنال درود دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگوں اولاد بہت بڑی نعمت ہے اگر اس نعمت دا پوچھنا ہوئے اللہ دے قرآن نو کھولو نا سورہ تحریم کھولو نا اللہ دے قرآن دا 28واں سپارہ کھولو نا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ اللہ اکبر اللہ فرماندے نے کائنات دے لوگوں اللہ دے ایماندار بندہ ہوئے کلمہ پڑھنے والا اللہ نے فرمایا ایمان والے ہو آگ بھی بچ جاؤ تے اپنے اہل و عیال نو بچاؤ نارا میری جہنم دے کلو بچاؤ پتہ لگیا کہ میرے پروردگار نے اس باپ نو نگران بنایا اولاد دا ماں نو نگران بنایا اولاد دا باپ بھی نگران ہے ماں بھی نگران ہے اگر ماں باپ نہ دی تربیت دے اندر ڈنڈی مارن گے کل قیامت والے دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی صحیح البخاری دے اندر اللہ حرم اللہ علیہ الجنہ آپ نمازاں پڑھ دے رہے اولاد بے نمازی آپ تہجداں پڑھ دے رہے اولاد جناب فرضاں دی پابند کوئی نہیں آپ صدقہ خیرات کر دے رہے اولاد دے کل پیسہ کوئی نہیں آپ نیکیاں کمن دے رہے اولاد نو نیکی دی دعوت کوئی نہیں اللہ اکبر اللہ فرماندے نے ایسا بندہ اپنے اولاد دے نال دھوکھا کرنے والا فرمایا جدو میری دالت اندر آئے گا میں اندے تے جنت نو حرام کر دیتے اے میری جنت دا باعث نہیں بن سکدا میری جنت دا حقدار نہیں بن سکدا اللہ اکبر اللہ اولاد دا حق نہ کھا بندیا اولاد نال دھوکھا نہ کر بندیا اس اولاد دی تربیت کریا کر اگر چھوٹے بچے نے تربیت کرن لگ جائے گا ایک بچہ پروان چڑھدا جائے گا تیری تربیت دا اثر ہوندہ جائے گا اے بچہ پروان چڑھے گا تیری نماز دائندے تے اثر ہو جائے گا اے بچہ جوان ہوئے گا تیرے نیکیاں دائندے تے اثر ہو جائے گا اگر یقین نہ آئے اللہ دا قرآن کھول کے سورہ مریم دی تلاوت کر کے ویکھونا اللہ فرماندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا اللہ اکبر چن ورگا بیٹا دیتے ہیں اگر جے ماں مریم ہوئے تے بیٹا عیسیٰ پیغمبر پیدا خوندے نے اگر نہ یقین آئے تے کھول رب دا قرآن میں تینو قرآن سنانا چاہنا ماں بنیاد تے قرآن دی جڑا لگانا چاہنا ماں کھول اپنا سینہ قرآن واسطے مسلمان اللہ اکبر اللہ رب دے قرآن دی سورہ صافات دا مطالعہ کرنا رب دے قرآن دا 30واں سپارہ پڑھ کے ویکھنا اللہ دے قرآن دے اندر اللہ پاک دے ایک خلیل پیغمبر اولاد دا سوال کر رہے اپنے اللہ دے سامنے سوال کیتے اولاد والا اولاد باپ بھی نیکے تے اولاد جڑی ملی ہے اللہ اکبر کہندے نے یا آبات فعل ما تؤمر ستجدنی
انشاءاللہ۔ اللہ اکبر، باپ خلیلنا تے بیٹا بھی نیک ملیا ہے، ایک گل پلے نال بن کے لے جاؤ، اگر آپ نمازاں پڑھو گے تے توڑیاں نمازاں دا اثر نہ معصوم بچیاں تے پہ جائے گا، اگر آپ نیکیاں کرو گے توڑیاں نیکیاں دا اثر نہ معصوم بچیاں تے پہ جائے گا، اگر آپ نیکی کر دیو انہاں نو ول دسو گے انہاں نو نیکیاں کرن دا طریقہ آ جائے گا۔ اللہ دا خلیل آپ نے کہ تے بیٹا کنجدہ ملیا ہے، فرمایا بابا میری گردن تے چھری چلا دے، میں سی نہیں کرانگا، میں بولانگا نہیں، میں کرلاواں گا نہیں، بابا کلا کٹیا تے کٹ جائے۔ پتہ لگیا ماں باپ نے کون تے اولاد بھی نیک مل دیئے، ماں باپ نے کیا کرن والے ہون تے اولاد دے اتے اثر پہ جامدہ ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں پتہ لگیا دو گلم دے اندر اگر بندہ آپ نے کہتے ان دی اولاد تے اثر ضرور ہو جامدہ ہے۔ آکتے لکھیا میں دنو ایک محدث دی گل سناوا، اور محدث وہ بندہ ہے جنہوں لکھاں دے مطلب حدیثاں زبانی یاد ہون، انہوں محدث کیا جامدہ ہے۔ ایک محدث ہے ہر مدرسے دے اندر انہی دیر تک بندہ سند فراغت حاصل نہیں کر سکدا جنہی دیر تک اس امام دی کتاب نہ پڑھ لے، انہی دیر تک سند نہیں مل سکدے جنہی دیر تک او جناب اس کتاب نو پڑھ کر کے نہ سنا لوے۔ او کیڑا امام ہے؟ محمد بن اسماعیل، جنہوں لوگ البخاری دے نام تے یاد کر دے، صحیح البخاری جنہ لکھی ہے۔ اللہ اکبر، اللہ بچپن دے عمرے بچپن دے اندر نے اکھاں تو نبی نے اللہ پاک نے اکھاں دی روشنی نہیں عطا کی تھی، ماں بڑی نیک ماں اللہ والی ہے، ماں اللہ دی عبادت کرنے والی ہے۔ اللہ اکبر، اللہ نو پوجن والی ماں ہے نا، تے ماں نو فکران لگ گئیاں، فرمایا اللہ سونیا جنی دیر تک میں زندہ ہاں اونی دیر تک تے اندیاں خدمتاں میں آپ کرانگی۔ اللہ کی پتہ لگ دے میری موت دا پیغام کدو آ جائے، میری موت دا سامان کدو آ جائے، اللہ میرے مرن تو بعد اس میرے نبی نے بیٹے نو رشتہ کون دے گا، اس میرے نبی نے نو کھانا کون کھلائے گا۔ اللہ اکبر، اللہ چھوٹی جی عمر امام بخاری رحمت اللہ تعالی دی اور مقام اینج نہیں ملے، ادھر توجہ کر میں تینوں دسنا چاہنا، اگر ماں باپ نے کون تے اولاد بھی نیکو کار بندی نظر آمدی ہے۔ فرمایا ماں ایک دن تہجد ٹائم اٹھیے نا، 8 دی روزہ نہیں ہے، اپنے بیٹے نو فجر دے ٹائم اٹھام دیئے، جدو مؤذن کہندہ اللہ اکبر اللہ اکبر اذان فجر ہوں دیئے نا، اے ماں اٹھ کر کے اپنے بخاری نو جگام دیئے، محمد بن اسماعیل نو جگام دیئے، کہندیئے میرا بیٹا اٹھنا رب دی حاضری دا ٹائم ہو گیا ہے۔ کاش کے آج دا باپ بھی اپنے بیٹے نو اٹھائے تے اے جملہ بولے، اور ساری رات کیبل تے بیٹھن والے ساری رات یاریاں نبھان والے ساری رات چوکن و آباد کرن والے ساری رات پارٹیاں کھان والے ساری رات یارہ دوستان دے اندر گزار جان والے آئے کاش کے جدو فجر دا ٹائم ہوئے نا ادھر جناب اذان ہوئے تے ماں اٹھ کر کے کہ پتر اٹھ اللہ دی حاضری دا ٹائم ہو گیا ہے۔ امام بخاری دی والد اپنے بیٹے نو اٹھا کے کہندی ہے بیٹا اٹھ اللہ دی حاضری دا ٹائم ہو گیا ہے، اور بیٹا اکھاں تو نبی نے بیٹا دی انج کر کے ماں انگلی پکڑ دیئے تے مسجد والے لے کے جام دیئے، مسجد دا دروازہ لگا کے ماں آم دیئے۔ ہائے کتنا فرق ہے آج دی ماں تے انہاں ماں دا کنا فرق ہے، آج دی ماں آپ بھی ستی ہے اولاد بھی ستی ہے، اور دن چڑھ گیا شروران دے شرارے اٹھ گئے، سورج دیا کرنا پہ گئیاں تے ماں نہیں اٹھی نہ اولاد اٹھ دی پئی ہے، نہ باپ اٹھے تے نہ بیٹے اٹھ دے پہلے۔ اگر سکول دا ٹائم ہو گئے تے جلدی نال ماں اٹھ کر کے ناشتہ تیار کر دیئے، جلدی کہندی ہو بیٹا اٹھ جلدی کر
سکول دا ٹائم ہو گیا ہے، او بیٹی جلدی کر تیری گڈی دا تیرے رکشے دا ٹائم ہو گیا ہے، او بزید پوریا اردا گرد آن والے مہمانا، او میں تیروں پتے دی گل دسنا چاہنا، او دنیا واسطے جنی جد و جہد کر دے اپنی اولاد واسطے، اگر اینی جد و جہد نمازی بنان واسطے کیتی جائے تے اے اولاد تیری آنکھاں دی ٹھنڈک بن جائے، اور سکول دا ٹائم تے اولاد نو سون نہیں دین دے ہو، اور جدو نماز دا ٹائم تے چپ کر کے مسجد تے ٹوران دے ہو، کیویں گوارا کر دے ہو اپنے بیٹے نو ستیا رہن دے ہو، اور کوئی گل نہیں ستے تے ستے رہن دے ہو، اے تے عمرے اللہ دے بندیا، اللہ دے پیغمبر دی حدیث دے عمل کرنا، اللہ فرمان دینے اولاد نو انج دے محول دین والا باپ ہے، انج دا محول دین والی ماں ہے، اگر اس سے حال اندر موت آ گئی تے میں نہ تے جنت نو حرام کر دیاں گا، اپنی اولاد نال دھوکھا کرن والے انہاں نو فریب دین والے، آپ نیکیاں کرن والے تے انہاں نے نیکیاں دا بیڑا گرک کرن والے ماں باپ نے، اللہ اکبر اللہ، ایتے فجر دا ٹائم ویکھو کران دے کار ستے پہنے، ماما بھی ستیاں نے، باپ بھی ستا ہے تے اولاداں بھی ستیاں پہیاں نے، سکول دا ٹائم ہویا تے اٹھ کر کے ناشتہ بنایا تے بستہ دے کے ٹور دیتا ہے، جا بیٹا سکول پڑھ کے آ کیونکہ اوتے تے فیساں دے دا، اللہ دیا بندے اولاد دی تربیت انج نہیں کریدا، انج کریدا جی میں امام بخاری دی والدہ تربیت کر دی پئی ہے، اپنے بیٹے نو نبی نے نو انگلی نہ لایا تے فجر دے ٹائم مسیتے چھڑ کے آندی ہے، چل بیٹا نماز پڑھ کے آ، اللہ دی حاضری دا ٹائم ہو گیا ہے، اللہ اکبر اللہ، ایک دن اجبر اللہ دے سامنے کالا ملایا، تہجد دا ٹائم ہے تے اللہ دے سامنے رو پیا، کہندیاں نے اللہ سونیا میرا خیال ہے، میں تیری بندی تیرے کلو دعاواں منگ دی پیا، میرا مولا اے ویکھ میرا بیٹا اکھاں تو نبینا میرا بیٹا، اے جدو جوانی چڑھے گا اندہ بوجھ کون اٹھائے گا، اندہ لڑپن کون اٹھائے گا، میں تے قبران در ٹر جامنگی انہوں کون کھلائے گا، اللہ سونیا تیرے اگے مشکلہ کوئی نہیں، اگر میری عبادت والوے نہیں تے میرے بیٹے نو اکھاں عطا کر دینا، ماں روئیے سچی ماں روئیے، عبادت گزار ماں نے رب دے سامنے فریاد کی دیئے، اللہ دیا بندے تینو پتہ نہیں کہ ماں باپ دیا دعاواں دا، تینو پتہ نہیں ماں دیا دعاواں کتنا رنگ لاندیاں نے، اور تینو پتہ نہیں ماں دیا دعاواں کتنی جلدی آسمانہ تے پہنچ دیا نے، ادھر ماں رو رہی ہے تہجد دا ٹائم گزر گئے، روندیاں اپنے بیٹے واسطے دعاواں کر دی پئی، مولا اس میرے بیٹے دیا اکھاں سلامت کر دے، اللہ اس میرے بیٹے نو بنائی عطا کر دے، اللہ اجے تے بچپنے اگے تے ساری زندگی پئی ہے، نبی نے نو کون سنبھالے گا، ماں روئیے آسمان دے رب دے سامنے روئیے، اللہ دے سامنے فریادہ کی دیا نا، تے ادھر فجر دی زان دا ٹائم ہو گیا، اینج کر کے ویکھیا ماں تہجد پڑھ دی مسلے تے سو جاندیاں نے، آرام کرن لگ جاندیاں نے، تے خواب دے اندر حضرت ابراہیم خلیل اللہ دے نال ملاقات ہو گئی، فرمایا نہیں اللہ دے سامنے رون والی ہے، جا اپنے بیٹے نو اٹھا، آج تیرا رونا اینا پسند ہے، اولاد دی خاطر اللہ پاک نے تیرے بخاری نو اکھاں عطا کر دیتیاں نے، ادھر فجر دی اذان دا ٹائم ہویا تے ماں نے معمول دے مطابق اپنے بیٹے نے اٹھایا، بیٹا اٹھ اللہ دی حاضری دا ٹائم ہو گیا ہے، اور بیٹا اٹھیا ہے، اینج کر کے اپنی آنکھاں دے انج ہاتھ پھیریا ہے، سامنے ویکھیا تے چن جیا ماں دا مکھڑا نظر آ گیا، ماں دی صورت نظر آ گئی، اللہ دیا بندیا کدی ایک نبی نے دے سامنے بیٹھ کے انہوں پوچھتے سینا، اوے نبی نے اب دسنا جدو پیدا ہویا سے ادو نبی نہ سین تے میں نو دس دو ساری زندگی آج نبی نے دی اندر گزر دی پئی ہے، کدی ماں دا چہرہ بیکھن واسطے ترسیں کہ نہیں ترسیا، اور نبی نے دیا چیخاں نکل جان گیا کہ کی پوچھ دے ہو، میں تے تصورات دی دنیا دے اندر رہ کر کے تصور ہی کردہ پیا، اللہ میں نو بنائی ایک وار عطا کر دے، میں اپنی ماں دا مکھڑا ویکھ لواں، اپنے باپ دا چہرہ ویکھ لواں، اپنی ماں دی صورت تک لواں،
اپنے باپ دی صورت تک لوا اے نبی نہ روندہ نظر آمدے کرلامدہ نظر آمدے سونیا بنائی دیا اللہ نے نعمت دیتی ہے تیلی قدر کریا کرنا ماں باپ نو ویکھن دی سہولت دیتی ہے تیلی قدر کریا کر الگرد اگر ماں اس طرح دی ہوئے تے رو پوے اپنے رب دے سامنے او میری ماں دے بہنوں میرے بزرگوں اور جنہیں آنسو لوکاں دے اگے روندے ہو مولوی صاحب اولاد بگڑ گئی مولوی صاحب اولاد ہاتھوں نکل گئی مولوی صاحب اولاد جوان ہو گئی کچھ انجدہ کرو نا غم بڑے نے پریشانیاں بڑیاں نے اولاد دے ہاتھوں مجبورا آج فقیر دا نسخہ اپنے پلے دے نال بن کے لے جاؤ آج تو بات تہجد ٹائم اٹھ کے ہر باپ دعا کرے ہر ماں دعا کرے نا نالے دعا بھی او کرے جری رب دے قرآن سکھلائیے اللہ دا قرآن 19 سپارہ سورہ فرقان اللہ فرماندے نے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اے دعا کرو اللہ دے سامنے رو رو کر کے تہجد ٹائم اٹھ کے دعا کرنا اوے باپ لوکاں دے سامنے روندا پھرنے رب دے سامنے کیوں نہیں روندا لوکاں نو دسدا پھرنے کہ میرا بیٹا انج دے لوکاں اگے بیان کرنے کہ میرا بیٹا نافرمان ہے اوے اس اللہ نو کیوں نہیں دسدا کہ اللہ اس بیٹے نو نیک بنا دے اس رب کولو تہجد ٹائم کیوں نہیں روندا کہ اللہ ان اکھیاں دی ٹھنڈک بنا دے اس رب دے سامنے اس بیٹے دی شکایت کیوں نہیں کردا اس اللہ دے سامنے رونا اس اللہ دے سامنے رو کر کے کہ مولا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اللہ میری اولاد بہت بڑی نعمت ہے اللہ میری آنکھاں دی ٹھنڈک بنا دے اور تینو نبی پاک دی حدیث نہیں یاد آقا علیہ السلام فرماندے نے تین بندے نے جنہ دی دعا اللہ کدی رد نہیں کردہ پہلا بندہ ہوئے جڑا مسافر بندہ سفر دی حالت اندر اللہ کے دعا کر دے اللہ فوراں دعا قبول کر لیں دے دوسرا بندہ مظلوم ہے اور جندے تے ظلم ٹائے جا رہے ہیں اور جدوں بھی رب نو پکار دے اللہ فوراں دعا قبول کر لیں دے اور تیسرا بندہ او باپ ہے او والد ہے ہاتھ بن کے اپیل کرنا چاہنا بزید پوریا اردا گرد آن والے آج تو بعد لوکاں دے سامنے اپنی اولاد دے شکوے چھڑ دے آج تو بعد اپنی اولاد دا دکھ سناتے اپنے اللہ نو سناتے اللہ دے سامنے کہے ہوتے نو پتہ نہیں کہ میرا نبی کہہ رہے ہیں ہوتے نو علم نہیں کہ میرا پیغمبر کہہ رہے ہیں ایک باپ ہے جڑا اپنی اولاد دے حق اندر دعا کر دے اللہ اس باپ دی دعا موڑ دے کوئی نہیں کیوں نہیں مانگ دے دعا میں تو یقین کرو رمضان المبارک دے جننے درس ہوئے نا میرے تو میں غالباً ہر درس جندر ایک گال کیتی ہے میں کہا اولاد دے ہتھوں مجبور ماں باپ میرا نسخہ زماؤ ایک مہینہ بھی بڑا برکت والا ماہ رمضان دا دوسرا وقت بھی افطاری دا ایک بندے نے سارا دن روزہ رکھیا تے شام نو اپنی اولاد دے بارے اللہ دے سامنے ذرا دعا تے کر کے ویکھ رب موڑ دے بلند اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہہ دیتا ہے اللہ اکبر اللہ اللہ فرماندے نے وَالنَّجْمِ اِذَا خَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى اللہ اکبر اللہ جدو بولیا خدایو تو نبی بولیا جدو بولیا خدایو تو نبی بولیا اپنی مرضی نال نہیں کوئی حرف بولیا
جدوں بولیا خدا دو نبی بولیا اللہ اکبر اللہ دے پیغمبر دی بات تے یقین نہیں مسلمانہ اگر یقین ہے تے چھڑ لوکاں دے سامنے اولاد دے رونے آج تو بعد اللہ دے سامنے رو پے اللہ دے سامنے گڑ گڑا کیونکہ نبی پاک فرماندے نے والد دی دعا جڑی اولاد دے حق اندر کر دے اللہ رد ہی نہیں کردا اللہ فوراً قبول فرما رہندے نے اللہ اکبر کیوں نہیں منگ دے کیوں نہیں شکوے کر دے اپنے اللہ دے سامنے اوے انہاں مولویاں دے سامنے اپنی اولاد نو برا کہندے ہو انہاں پیراں دے سامنے اپنی اولاد نو برا کہندے ہو انہاں لوکاں دے سامنے اپنی اولاد دے دکھ سامنے رکھ دے ہو اس اللہ دے سامنے رکھ جن نے حل کرنے نے اور جن نے تیرے دکھ پریشانی دور کرنے اس اللہ دے سامنے رکھ لے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ اپنی اولاد دا حق دباندے اپنی اولاد نال ناانصافی کر دے میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث مسلم شریف دے اندر موجود ہے میرے پیغمبر علیہ السلام دا صحابی بچپن دی عمر ہے انج میرے پیغمبر دے نال سواری دے پیچھے سوار ہویا ہے اللہ دے پیغمبر فرماندے نے اے لڑکے کیا تینوں میں آج نفع بخشن باتاں نہ دساں جنہ باتاں اختیار کریں تے اللہ تینوں نفع عطا کر دے میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی ضرور دسو نا او گلہ ضرور دسو جڑیاں میرے واسے نفع بخش گلہ ثابت ہونا آقا علیہ السلام نے فرمایا عبداللہ ابن عباس سب تو پہلی میری وصیت مسلمانوں آج تو بعد ہے وصیت اپنی اولاد رو کر دیا جے او جدو اولاد تیری بچپن دے اندر اے نہ کہہ کہ اولاد میں نو ویندی کوئی نہیں اے جڑا دور چل رہے ہیں چھوٹے چھوٹے بچے ہر گل نوٹ کر دے نظر آندے نے یار میں قرآن پڑھنا ماں میں بچیاں دا قرآن سننا ماں مدرسے دے اندر میرا چھوٹا جہا بیٹا متی الرحمان 4 سال دا ہے او دونوں چھوٹا بیٹا جے 3 سال دا نہیں ہویا او دونوں بھائی جدو اپنے گھر کلے بیٹھے ہونا تے ایک دوسرے نو قرآن سنان دے رہندے نے ایک دوسرے نو ایج کر کے کتاب کھول کے جی میں بچیاں نو ویندے نے ایک دوسرے نو سنا رہے ہوندے نے انہاں دی زبان دی سمجھ نہیں آندی لیکن ذوق کیسا ہے انہاں اکھاں دے نال ویکھیا جی میں بچیاں نو ویندے نے اوویں عمل کر دے نے اللہ اکبر تے تو سمجھنا ہے کہ میرے بچے اجے چھوٹے نے انہاں نو پتہ کوئی نہیں میری بیوی تے اندی ماں دے سامنے او بچے دے سامنے اگر اندی ماں تے ظلم کریں گا تے بچہ پر ذہنی مریض بن جائے گا ہائے میری ماں تے ظلم کیوں ہوندا ہے میری ماں نو میرا باپ کیوں ظلم دا شکار بناوندا ہے بچہ سوچن تے مجبور ہو جائے گا تے جدو تھوڑا جہا بچہ اپنے قدماں تے کھڑا ہوئے گا ادھر ماں دے کان بھر دے گی تیرا باپ میرے نال ساری زندگی انج کردا رہیا تیرے باپ نے ساری عمر میرے انج ستایا تیرے باپ نے ساری عمر میرے نال اے سلوک کیتا او بچہ اپنا پرانا سوال اپنے ذہن اندر دہرائے گا او میرا باپ جنوں میں اپنی اکھاں نال ویکھیا میری ماں تے ظلم کردا ہویا آج باپ دا مخالف بن جائے گا باپ دا دشمن بن جائے گا باپ نہ لڑائیاں جھگڑے کرن لگ پے گا مسلمان اے نہ کہہ کہ مینوں بیٹا ویندا نہیں پیا ایک بندہ انگریز ایک بندہ انگریز بڑا بڑا نام ہے اس بندے دا او بندے دا چھوٹا جہا بچہ ہے تے روزانہ ایک پرانی جی ٹوکری ہے ایک پرانی جی چنگیر ہے ایک پرانی جی کولی ہے ایک پرانا جہا بستر ہے ایک پرانا جہا کمرہ ہے اون دے اندر ایک بڈھا جہا بابا ہے اے اپنے بیٹے نو روز کہندا جا روٹی دے کے آنا اے ٹوٹے برتناں وچ پرانے کپڑیاں وچ اس بابے نو روزانہ ویندا ہے جدوں اس بابے دا انتقال ہویا اس انگریز نے پکڑ کے سارے برتن باہر سٹ دیتے کہندا ہے ہن انہاں دی ضرورت نہیں او چھوٹا جہا بچہ جڑا روزانہ ویندا پیا سی اپنے باپ دی کرتوت اپنے دادے نال روزانہ ویندا پیا سی کہ میرا باپ میرے دادے نال کی کردا ہے او بچہ برتن ٹوٹے چک چک کے اپنے گھر لے آندا جا رہا ہے اے باپ پوچھدا ہے او بیٹا
بیٹا اے برتن ٹوٹ گئے نے خراب نے نہ برتناں نو کی کرنا ہے فرمان لگے بابا اگر میں نو یقین ہو گیا اینی دیر میں نہ ٹوٹے برتناں دے اندر اپنے دادے نو کھانا دیندا رہیا ماں میں نو پتہ لگ گیا کہ جدو بندہ بڈھا ہو جائے او شیشے دے برتناں وچ کھانے کھان دے قابل نہیں رہندا جدو بندہ بڈھا ہو جائے او جناب بیڈ دے اوتے سون دے قابل نہیں رہندا جدو بندہ بڈھا ہو جائے اچھے کھانے کھان دے قابل نہیں ہوندا بابا اے برتن میں سنبھال کے رکھاں گا جدو تو بڈھا ہو جائیں گا انہاں برتناں دے وچ میں تینوں کھانا دیواں گا تسی کہندے ہو بچے معصوم نہیں انہاں نوں کی پتہ ہے اے تہاڈی ہر گل نوٹ کر دیتا ہے انہاں دی مشینری ہے کمپیوٹر اے تہاڈی ہر حرکت سیو کر رہے تو چار دیواری اندر بڑی تے ظلم کر کے تے تو کہنا میں بڑا بڑا چودھری تے میں بڑا بڑا سردار تے ایتھے ظلم کر کے تے تینوں ویندا نہیں اے بچے تیری ہر گل نوٹ کر دینے وقت آئے گا اور وقت چل دے پتہ بھی نہیں لگدا وقت گزر جاندا ہے اور ایک کمپیوٹر سیف چیزاں تیری آنکھاں دے سامنے ایک ایک کر کے ضرور آئے کیوں نہیں سمجھ دے اولاد بہت بڑی نعمت ہے لیکن اس اولاد کی قدر نہ کرو گے تے جنت حرام ہو جائے گی اللہ دے حبیب علیہ السلام فرماندے نے اے عبداللہ ابن عباس میں تینوں وصیتاں کرنا چاہنا وا میریاں وصیتاں تے غور کرنا اللہ دے نبی ضرور وصیت کرو میرے پیغمبر نے سب تو پہلی وصیت فرمائی احفظ اللہ یحفظک فرمایا عبداللہ ابن عباس اللہ دے دین دی حفاظت کر اللہ دے حکامات دی حفاظت کر وقت آئے گا اللہ تیری حفاظت کرے گا انہاں بچیاں نو سامنے بٹھا انہاں بچیاں نو رب دے قرآن دا 21 سپارہ کھول حضرت لقمان پیغمبر دیا وصیتاں انہاں دے سامنے رکھ انہاں نو کہہ بیٹا بھی ایک نبی ایک باپ ہے اپنے بیٹے نو وصیتاں کردا جا رہا ہے اللہ اکبر اللہ اور میرے پیغمبر نے فرمایا عبداللہ سب تو پہلی وصیت احفظ اللہ یحفظ کا اللہ دے دین دی حفاظت کرنا اللہ تیری حفاظت کرے گا اللہ دے دین تے زندگی گزارنا اللہ تیری ضرورتاں پوریاں کرے گا پیغمبر فرماندے نے دوسری وصیت احفظ اللہ تجدہ تجاہدک فرمایا عبداللہ ابن عباس بیٹا میری گل سن دوسری وصیت ہے تو اللہ دیا حداں کراس نہ کری اللہ دیا حداں تو تجاوز نہ کری ایک وقت آئے گا جدو تینوں سخت مدد دی ضرورت ہوئے گی اللہ تیری آپ مدد کر دے گا انج دیاں وصیت اپنے بیٹے نو سکھایا کرو اور جتھے کاروبار سکھام دیو بیٹا کاروبار انج کرنا ہے اور جتھے کم سکھام دیو بیٹا کم انج کرنا ہے اور جتھے اے سکھام دیو کہ تیرا تایا تیرا چاچا تیرا ماما تیرا خالو اگر مل جائے تے انہوں چار گلنا سنانی آنے اور جتھے بریاں وصیتاں کر دیو تو اے بھی وصیتاں کریا کرو میرے پیغمبر والیا جو میرے پیغمبر ایک بچے نو سکھا رہے ہیں عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما میرے آقا فرماندے نے عبداللہ تیسری وصیت ہے اذا سألتا فاسأل اللہ او بیٹا عبداللہ ابن عباس او جدو بھی تو سوال کرے اس اللہ کلو کری اللہ تو علاوہ کسی کلو سوال نہ کری کی کری جدو بھی سوال کرنا ہے کندے کلو کہندے نا لوگ سیانے کہندے نے کہ ماں باپ بچے واسطے پہلی ورکشاپ ہے اور پہلی یونیورسٹی ساڈا تے مسئلے کو الٹ ہویا پہ ساڈے کو اپنے کام دے ٹائم نے زیرنا دی وصیت کی کرنی ساڈے کار دے اندر اینی بے سکونی ہے کہ ساڈا کارانو دل ہی نہیں کردا تے اسی بچیاں دے کول بیٹھ کے انہاں نے وصیت کی کرنی اسی تے کہنے کدو رات ہوئے تے میں سوواں کدو میرے کام دا ٹائم ہوئے تے میں اٹھاں دے کام دے نکلا سارا دن بس یہ تے سکون آپ ہی برباد کیتے نا اپنے ہتھاں نال گھر تیرا بیوی تیری بچے تیرے تے سکون کیوں لبدا پے وجہ کیا اے تربیت دا اثر تربیت نہیں کیتی نا اولاد فرمایا جدو بیٹا سوال کریں تے اللہ کلو سوال کری اللہ تو علاوہ کسی کلو سوال نہ کریں
میرے پیغمبر علیہ السلام نے دن وصیتہ فرمایا. چوتھے نمبر تے میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹا عبداللہ او گل سنو بیٹا عبداللہ میں تین وصیتہ کر رہا نفع بخش وصیتہ وَإِذَا اسْتَعْنَلْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. اوے بیٹا جدو تیر مدد دی ضرورت ہے صرف اللہ کو مدد کر مانگ لئی. اللہ کو سوال کری مدد دے وقت مشکل دے وقت حاجات دے دور دے وقت مشکلات دے دور دے وقت اللہ کو مدد منگی رب تیری مدد کر دے گا. اللہ تو علاوہ کسی تے تسلی تے یقین نہ رکھے. اللہ اکبر. اللہ میرے پیغمبر نے فرمایا عبداللہ پنجمی وصیت دل میں کر رہا ہوں اللہم لا مانع لما آتیت ولا موتی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد. اور بیٹا عبداللہ اوے تاری دنیا مل کے آ جائے تیرے تو کچھ چیز دینا چاہتے اللہ روکنا چاہے تے پوری دنیا تا نہیں کر سکتی. اور اللہ دینا چاہے پوری دنیا مل کے آ جائے روکن واسطے تے روک نہیں سکتی. اللہ دے سامنے وہ چیز روک نہیں سکتی. بیٹا اللہ تے توکل تے اللہ تے یقین رکھنا ہے. کتنی پیاری وصیت بیٹیاں نو کرن والی بیٹیاں نو کرن والی اپنی اولاداں نو کرن والیاں وصیتاں کتنیاں پیاریاں نے. آقا علیہ السلام 6ویں نمبر تے وصیت کر دیا فرمایا میرے بیٹا رفعت الاقلام وجفت الصحف. فرمایا بیٹا عبداللہ اوے قلم خشک ہو گئے قلم اٹھا لے گئے صحیفے ختم کی مانا تقدیراں لکھ دیتیاں گئیاں نے پریشان نہ ہونا جو تینوں ملے گا تیرے مقدر دا ضرور مل کے رہے گا. اے میں مارا ماری نہ کرنا دنیا دے اندر اے میں ظلم و ستم نہ کرنا دنیا دے اندر اے میں حرام نہ کمانا دنیا دے اندر اے میں لوکاں دے پیچھے لگ کے ایمان دا بیڑا گرک نہ کرنا مال دی خاطر. ہوئے قلم چک گئے صحیفے سک گئے تقدیراں لکھ دیتیاں گئیاں جو تینوں ملنا ہے تینوں مل کے رہنا ہے پوری دنیا مل کے آ جائے نہیں روک سکتی. 7ویں نمبر تے میرے پیغمبر نے فرمایا تعرف الاللہ فی الرخائی. فرمایا یسرف کا فی شدتی. فرمایا میرے بیٹے عبداللہ اوے جدو تنگی دا وقت آ جائے اور جدو خوشحالی دا وقت آ جائے خوشحال دن آ جان کاروبار اچھا ہو جائے اوے تیری تنگی تو دن نکل کے ایام اچھائی والے پہنچ جان اس اچھے وقت دے اندر ایک اللہ نو تے ایک لوگاں دے حقوق ادا کرنے نہ بھولی. اور جدو تنگی دا وقت آئے گا اللہ تیریاں تنگیاں دے اندر آپ ہی مدد کرے گا. اور جدو چنگے دن آن تے پھر اللہ دے حق نہ ماری اور جدو چنگے دن آن تے پھر لوکاں دے حق نہ ماری. اللہ دے حق بھی ادا کردہ رہی عبداللہ لوکاں دے حق بھی ادا کردہ رہی کہ جدو تنگی آئے گی اللہ تیری آپ ہی مدد کر دے گا اچھے ایام لے آئے گا. 8ویں نمبر تے میرے پیغمبر نے فرمایا وَعَلَمْ أَنَّمَا أَخْطَاكَ لَمْ يَكُنْ لِيُصِيبَكَ وَمَا أَصَابَكَ لَمْ يَكُنْ لِيُخْطِئَكَ. فرمایا عبداللہ اس بات دا چنگی طرح علم رکھ لے اس بات نو چنگی طرح یاد کر لے اور جی چیز اللہ نے تیرے واسطے انتخاب کر دیتی ہے لکھ دیتی ہے اور تیرے تک ضرور پہنچ کے رہے گی. دنیا دے کسی کونے دے اندر بھی موجود ہے جو اللہ نے تیری قسمت وچ لکھ دیتی ہے تیرے مل کے رہے گی. اور جو چیز اللہ نے تیری قسمت اندر نہیں لکھی عبداللہ تیرے مل کے نہیں رہنی ہوندے پیچھے دوڑا نہ لگائی. اللہ اکبر. اللہ میرے پیغمبر علیہ السلام نے اتنیاں پیاریاں وصیتاں کی دیا. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک دی سواری تے پیچھے سوار سا اللہ دے نبی میں نو وصیتاں کر دے جا رہے سن میں پیغمبر علیہ السلام نے انہاں وصیتاں پہ عمل کردہ جا رہا سا. اگے 9ویں نمبر تے میرے پیغمبر نے فرمایا وَعَلَمْ أَنَّ النَّصْرَ مَعَ الصَّبْرِ وَأَنَّ الْفَرَجَ مَعَ الْكَرَبِ. فرمایا عبداللہ سن لے بے شک مدد آئے گی صبر دے نال مدد آئے گی. اور بیٹا گل پلے دے نال بن کے لے جا اور مسلمانوں اپنی اولاد دے پلے اندر گل پا دیو اونا دے خانے اندر گل پا دیو. واہ ویلے کرنال مددہ نہیں لب دیا رولے پان نال اللہ دی مدد نہیں آن دی لوکاں دے نا سامنے اس اللہ دے شکوے کرنال مدد نہیں آن دی. اللہ دے نبی فرمان دے نے وَعَلَمْ أَنَّ النَّصْرَ مَعَ الصَّبْرِ. فرمایا بیٹا عبداللہ صبر دے نال اللہ دی مدد آن دیئے وَمَا
آئے بیماری آئے پریشانی آئے دنیا دا حصہ ہے اگر صبر کریں گا تے صبر دا بدلہ آخرت اندر جنت دنیا دے اندر صبر دا بدلہ اللہ دی مدد اللہ آپ مدد کرن گے اور میرے بیٹا گل سن لا ہر پریشانی تو بعد آسانی آ جائے گی پریشانی اندر پریشانی ہونا غم نہیں کرنا ہر پریشانی تو بعد آسانی آ جائے گی 10ویں وصیت میرے پیغمبر علیہ السلام نے فرمائی وَأَنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا اے میرے بیٹے عبداللہ ہر تنگی تو بعد آسانی ہے ہر تنگی اپنے نال خوشی لے کے آمدی ہے ہر تنگی اپنے نال آسانی لے کے آمدی ہے آج تنگیاں دے دن ایک وقت آئے گا آسانیاں دے دن پیدا ہو جان گے آج تنگیاں دے دن ایک وقت آئے گا خوشحالیاں دے دن پیدا ہو جان گے لیکن ساڈا حال کیے اسی تے جناب اتو مسلمان بنے پھرنے اتو نبی پاک دے نال پیار کر دے پھرنے میرے پیغمبر علیہ السلام دے پیار دے دعوے دار آقا علیہ السلام نے فرمایا انج دا پیار جڑا آپ نمازہ پڑھو اولاد دی فکر کوئی نہیں اولاد دا فکر ہے سکول دی ڈگری دا اولاد دا فکر ہے اے وکیل بن جائے اولاد دا فکر ہے اے جناب جج بن جائے اولاد دا فکر ہے اے فلانی ڈگری حاصل کر لے اولاد دا فکر ہے کہ اے جناب فلانا ڈپلوما کر لے اولاد دا فکر ہے اے ٹیچر بلگ جائے اولاد دا فکر ہے مہنگے ترین گھر دے اندر رشتہ ہو جائے اولاد دا فکر ہے دنیا دے اندر فلاں سوسائٹی دے اندر پلاٹ مل جائے اولاد دا فکر ہے کہ دنیا دی مہنگی ترین گڈی اندے تھلے آ جائے اولاد دا فکر ہے مہنگے تو مہنگا لباس آ جائے اولاد دا فکر ہے مہنگے تو مہنگی جتی آ جائے اگر فکر نہیں اولاد دا تے نمازی بنان دا فکر کوئی نہیں اگر فکر نہیں اولاد دا تے جنت میں چلے جان دا فکر نہیں اگر فکر نہیں اولاد دا انہوں رب دے سامنے مواحد بنان دا فکر نہیں باقی ہر فکر اولاد دا موجود ہے نمازی تے نیک بنان دا فکر کوئی نہیں باقی ہر پاسے نعمتاں تے زور لگ دا جا رہا ہے ایک بندہ چل دا جے کہ بی بی چل دی امام حسن بصری رحمت اللہ تعالیٰ دے کل چل دی آ گئی آگے کہندی امام صاحب ایک مسئلہ پوچھنا ہی ہاں بی بی 10 مسئلہ کیے اللہ دا واسطہ بزید پوریا میری اماں پہن ہوئے گل اپنے دلان دے اندر بٹھا کے لے جا زندگی دے کسے موڑ تے توڑے کم آئے گی اے فقیر بندہ رہے جا نہ رہے کی پتہ لگ دے مولویاں دے مخالفان دا کی پتہ لگ دے کدو گولی نل اڑا کے ٹر جان گل پتے دی دس کے جا رہا ماں گل پلے نل بن کے لے جا اور میرے پیغمبر علیہ السلام دیا دیوانیاں تے پروانیاں اے اولاد دی تربیت کرنا چاہنا ہے تے گل بی بی دی سن امام حسن بصری رحمت اللہ تعالیٰ کو بی بی آئی آکے کہندی امام صاحب مسئلہ پوچھنا چاہنی ہاں 10 بی بی کی مسئلہ لے کے آئی ہے ایک کہندی امام صاحب میں پڑھا کہنیا میں اپنی اولاد نو نمازی بنا ماں پر میری اولاد نماز نہیں پڑھ دی فجر ٹائم جاگ دی کوئی نہیں فجر ٹائم اٹھ دی کوئی نہیں میں نے کنے اٹھاما طریقہ کیے میں تے سارا ٹلہ لے امام صاحب خاموش ہو گئے فرمایا بی بی ایک گل میں پوچھنا چاہنا ماں اگر تیرے بچے گھر دے اندر ستے ہون ایک کمرے دے اندر ستے ہون ایک بیڈ روم تے ستے ہون اچانک اس مکان نو آگ لگ جائے او آگ لگ جائے اور میری ماں آن والی ہے مسئلہ پوچھن والی ہے میں نو دسنا اس کمرے نو آگ لگ جائے جتھے تیرے بیٹے آرام کر دے پہنے تو اپنے بیٹیاں نو کیویں بچائیں گی میں نو دستے صحیح دسنا میں نو کہ اپنے بیٹے نو کیویں بچائیں گی اپنی اولاد نو کیویں بچائیں گی آگ والے کمرے کہنے لگی امام صاحب میں لتاں تو کھچ کے باہر ترو کے لے آواں گی اگر نیندر وچ نے تے میں کھچ کے باہر کڈاں گی انہاں نو ترو کے باہر لے آواں گی امام صاحب فرمان لگے او بی بی اے تے دنیا دی اگ واسطے اینی کوشش کریں گی تے جہنم دی اگ تو بچان واسطے انہاں نو کیوں نہیں تروں دی دنیا دی اگ واسطے انہاں نو کھچوں دی تے اس جہنم دی اگ واسطے انہاں لتاں تو کھچ دی کیوں نہیں کہ اٹھو نماز دا ٹائم ہو گیا
اتھے محنت کیوں نہیں کر دی؟ بی بی خاموش ہو گئی واپس مڑی ہے اللہ دیا بندے جدو اولاد دی تربیت ہوئی نا پھر ماں باپ کتنے سخی ہوندے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ خدا خلافت دا دور ہے ایک ماں باپ آئے نے آکے بابا کے اندر امیر المومنین اللہ دا واسطے میرا بیٹا فلاں جگہ پہ جہاد واسطے گیا ہے اللہ دا واسطے میرے بیٹے نو واپس بلانا آقا فرماندہ آقا دا غلام فرماندے نے اوے آن والے بیٹا تیرے کو اجازت نہیں لے کے گیا پر میں اجازت بھی لئیے لیکن گل لے اس بیٹے تو بغیر میرا گزارا نہیں ہوندہ اوے نوجوانا ماں باپ نو تنگ کرنے والے فقیر دے حد عمل تکنا اوے ماں باپ نو گالیاں دین والے فقیر دی صدا سننا اوے ماں باپ نو کہہ کے ٹر جان والے ہم جم کے حسان نے کیتا اوے ماں باپ دے آنسوਆਂ نے چھڑیاں وے کے چپ کر کے لنگن والے اوے ذرا توجہ کر ماں باپ نو ستان والے انج دا بیٹا بن کے تو برائے ملک دے اندر ہوئے انج دا بیٹا بن تو پردیس اندر ہوئے تے تیرا باپ پچھو تڑپدا ہوئے آئے میرا بیٹا میرے کول آ جائے اے نہ ہوئے کہ تو چلا جائے تے باپ شکرانے دے نفل ادا کر دند درائے اللہ اکبر اللہ فرمایا امیر المومنین او میرا بیٹا میں نے واپس بلا دیو میرا اندہ تو بغیر گزارا نہیں میرا بڑائی خدمت گزار میرا بیٹا ہے اولاد دی تربیت کرو اولاد دی خدا را تربیت کر کے جاؤ اللہ دیو بندی ہو فرمایا امیر المومنین فرمایا بابا او کنی کو خدمت کر دے تیرے کی میں پتہ لگے گا بڑھا ہو گیا اکھاں دی بنائی کٹ گئی ہے فرمان لگیا امیر المومنین میرا بیٹا جدو آئے گا جدو میری اونٹنی دا دودھ تو کے چو کے میں نو پلائے گا میں اپنے بیٹے دی خوشبوئی وے کے دس دیاں گا کہ میرے بیٹے نے دودھ چویا ہے ہائے ہائے انج دے بیٹے کدھر گیا ہے ہائے ہائے انج دے پیار کرنے والے ماں باپ نال کتھے ٹر گئے اوے جوانا کیوں دنیا پیچھے رلدا جا رہے ماں باپ نے کیوں بھلدا جا رہے ہے فرمایا جدو امیر المومن حکم سنیا فرمایا بابا کل توڑا بیٹا آ جائے گا جدو بیٹے نو بلایا بیٹے نو سیر تے بٹھا دیتا آپ اٹھے تے اٹھنے دا دودھ چھویا اس باپ دے سامنے پیش کیتا کہنے لگے بابا تیرے بیٹے نے دودھ چھویا ہے پی لے جدو باپ نے دودھ دا کوٹ پریا فرمایا امیر المومنین اے میرے بیٹے دے ہتھاں دا دودھ نہیں سچی گل کرو میرا بیٹا آیا ہے کہ نہیں آیا امیر المومنین بڑے پریشان ہو گئے فرمایا اتنا پیار باپ بیٹے دا ہوئے پتہ لگ جاندہ ہے کہ باپ نے دودھ چو بیٹے نے دودھ چویا ہے کہ نہیں چویا تے جدو امیر المومنین اس بیٹے نے بلایا انہوں کیا جی دودھ چونا جدو اس بیٹے نے دودھ چویا باپ نے دودھ پیتا تے رون لگ بیا کہنے لگیا امیر المومنین میرا بیٹا آگے جلدی کرو میرے بیٹے نو میرے نال ملا دیو جدو تربیت کیتی ہوئے بچپن جندر تے پھر اولاد انج دی بن دیئے جدو تربیت کیتی ہوئے جدو اندہ عقیدہ بنایا خوئے اندہ عقیدہ توحید والا بنایا خوئے اور سب تو زیادہ آسان طریقہ اولاد دی تربیت کرندہ میں دسنا چاہنا آج تو بعد اے عمل تسی کر لو اللہ دی قسم تو نہیں اولاد دی تربیت ہوں دی جائے گی آج تو بعد جڑے معصوم بچے نے انہاں دے ہتھوں موبائل پکڑ لو انہاں دے ہتھوں ڈسکاں پکڑ لو انہاں دے کیبل کنیکشن ختم کر دیو آج تو بعد ایک کام کرو مہینے دے اندر ایک اسلامی کتاب اپنے گھر دے اندر لیا کے رکھنی ہے ایک دینی کتاب 100 روپے دی 200 روپے دی کوئی اوقات نہیں ہے انہیں دی کتاب لب جم دی ہے ایک دینی کتاب آج تو بعد اپنے گھر اندر لیا کے رکھنی ہے تے جدو شام پیر اپنے کام تو واپس آئے اپنی بیٹی نو بلانی میری بیٹی میٹرک کرنے والی ہے بی اے کرنے والی ہے یونیورسٹیاں جو فارغ ہو کے آن والی ہے آپ میرے کول بے اے کتاب کھولنا ان دے اندر میں نے کوئی گالی پڑھ کے سنا اے تربیت کرن دا طریقہ دسنا سان تو بہتر جامع طریقہ ایک مہینے دے اندر تسی ایک کتاب لے آؤ گے تو ایک سال اندر کنیاں کتابہ ہو جان گیا 12 تو ساڑی زندگی دے 10 سالہ اندر کتاباں دے ساڑے کار لائبریری بن جائے تو ایک کتاب کھول کے روزانہ بچے نے کہا پتر اندر جو گالتے سنا کی لی ہے کوئی نبی پاک دی حدیث تے سنا تو اندر اثر کی ہوئے گا وہ حدیث تو اپنے واسطے سن رہا ہوئے گا تو جیڑی حدیث اس بیٹی دے کنہ چ گزرے گی اس بیٹے دے کنہ چ گزرے گی ان دی زبان دے آئے گی وہ کسے موڑ دے بھی اس حدیث نے بیان کرے گا کہ میں حدیث میں پڑھے آپ مسئلہ اینج نہیں تے مسئلہ اینج ہے تیری اولاد دی تربیت دی اثر اتنا ہوئے
یار وہ بھی ایک وقت سے بندہ سی جڑا دور جا رہے اپنے کرو تے شرفیاں دی تھیلی پھڑی تے اپنی بیوی نے کہندا اے شرفیاں دی تھیلی ہے تے اے میرا بیٹا ہے بچپن دے اندر تے اے پیسے اندے تے خرچ کرنے دے پڑھائی تے اچھی طرح تربیت چنگی کرنی کنے سالاں تو بعد واپس مڑیا نا تے گھر آیا تے گھر آ کے تے جناب پوچھیا بیوی کولوں حساب کتاب منگیا نماز دا ٹائم ہو گیا فرمایا جاؤ تسی نماز پڑھ کے آؤ مسجد نبوی دے اندر سبحان اللہ سارے نے نصیب کر دے اللہ جتنے بیٹھے نے اللہ سارے گناہگار خواتین اسلام اللہ سارے مسجد نبی دی نماز نصیب کر دے اللہ اتھوں دی حاضری نصیب کر دے بیت اللہ تے رب دا جلال مدینے اتے رحمت کمال اینا دوان دی ریش کوئی نہیں مسجد نبوی دے ویڑے اندر اکھانو سکون ملے دل جاندہ ٹھر مسجد نبوی دے ویڑے اندر اکھانو سکون ملے دل جاندہ ٹھر اجدوں بیکھیے اوندے سمینار او دل کر دائے آؤں بار بار اینا دوان دی ریش کوئی نہیں اے بندے نو بی بی کہندی جا مسجد نبی وچ نماز پڑھ گیا اے نماز پڑھن گیا ہے نماز تو بعد ایک امام نے امامت کروائی ہے بڑا خوبصورت نوجوان ہے امامت تو بعد ایک کلاس لگی ہے انہاں لوگاں نو حدیث پڑھا رہے ہیں ترجمہ پڑھا رہے ہیں اے باپ نے کلاس ویکھی ہے تے گھر آ گیا آکے کہندہ کلمہ بالی ہے اتنا حسین نوجوان مسجد نبوی دا امام ویکھی ہے لوگاں نو وائیو نصیحت کردہ ہے کتنا خوبصورت ہے کاش کہ میرا بیٹا بھی انجدہ عالم بن جاندہ کاش کہ میرا بیٹا بھی انجدہ حدیث پڑھان والا بن جاندہ آئے میرے اللہ دی امر دیا جنہ دیا خواہشاں کہ میرا بیٹا عالم بن جائے آج مجید نو ویکھن والے قبراں چ ٹر گئے آج ویکھن والے قبراں چ بسیرے کھڑ گئے آج کئی جمعے پڑھ کے اپنے بیٹے پیچھے قبراں تے جا ڈیرے لائے اوے ہر باپ پویں کمزور ہے پویں ان پڑھے اون دی خواہش آندی یار میرا بیٹا چنگے کام کرن والا بن جائے میرا بیٹا اچھا نمازی بن جائے امام بن جائے حافظ قرآن بن جائے اے باپ کے اندر کرما والی ہے میرا بیٹا بھی انج دا ہوندا تے میری کتنی خوشی ہوندی تے بیوی بڑی ہے کہندا جناب لیا مینوں اشرفیاں دا حساب دینا او شرفیاں کتے لگائیں میرا بیٹا کی بنایا ہے فرمایا اللہ والیا او جڑے بیٹے تے تو اتنا فخر کردا پھر نوجوان تے او اور کوئی نہیں او تیرا اپنا ہی بیٹا ہے او تیرا بیٹا ہے میں انہوں عالم بنایا ہے تیریاں ساریاں شرفیاں ان دے علم تے لائیں مسجد نبی تو انہوں قرآن دا عالم بنایا حافظ بنایا اے نہ خوش ہویا واہ میرے مولا مقدران دی ڈور کھل گئی کیوں نہیں بنام دے بچیاں نو حافظ قرآن یار ڈگریاں کی کرنیاں اے نہ ڈگریاں نے دنیا تے رہ جانا او ڈگری لے کے دے بچیاں نو جیڑی ڈگری قبر اندر بھی نال جائے گی اور جیڑی ڈگری اللہ دی عدالت اندر بھی کام آئے گی ہو سی محشر دا میدانے ہو سی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے حافظ قرآن دیاوے 10 جنت نو لے جاوے لیاؤ اندے مقابلے اندے ڈگری کوئی دنیا دی لیاؤ کہ کوئی دنیا دی ڈگری پیش کرو کہ جس ڈگری دی وجہ تو کل معاشر دے میدان دا اللہ کہے گا جا 10 حافظ قرآن جی میں حافظ قرآن مقام ملے نا 10 جنت نو لے جا کوئی دنیا دی ڈگری لے آگے پیش کرو اندے مقابلے اندر کہ دنیا دی ڈگری وہاں آگے کہے گا 10 جنت نو لے جا کوئی ہے اشار کندے واضح جڑے اولاد نو قرآن دے حافظ بنا اولاد دی تربیت کر دے میں دنیا دی ڈگریاں دا منکر نہیں ڈگریاں حاصل کرو لیکن دین دا بھی دا علم حاصل کرو اتنا ہوئے کہ بچہ دنیا ہی پڑھ گیا پتہ ہی نہیں کہ جنابہ پڑھنا کیویں پتہ ہی نہیں کہ جناب کی معاملہ کیویں حافظ قرآن دیاوے 10 جنت نو لے جاوے 10 جنت نو لے جاوے اج سنو حق ہے حاصل جنو مرضی بخشاوے ماں باپ بلائے جاسن ماں باپ بلائے
جاسن سونے تاج پہنائے جاسن کیڑے پہچان والے اچ شان والے حافظ قرآن دے ماں باپ مقام ملے تے حافظ قرآن کی مقام ملے گا اج قرآن پڑھدا جا اے منزل چڑھدا جا جتھے والناس دی اج سینے اتھے ویخ تو رب دی عطا اور جتھے والناس دی اج سینے اتھے ویخ تو رب دی عطا کیڑے مقام ہو ویخ رب دے سونے فضل نے ویخ رب دے سونے فضل نے سونے چاندی دے تیرے محل نے مر جان والے اچ شان والے اس اولاد دی تربیت کرو کائنات دے لوگوں آخری گل کرا دے میں گل بات مقام اگر اولاد دی تربیت کرنا چاہتے ہو اج لوگاں دا بڑا سوال یار کاری شاہ میں اپنے بیٹے دے بڑا خرچہ کیتا میرا بیٹا حافظ قرآن نہیں بنیا میں اپنے بیٹے دے بڑیاں دولتاں لائیاں میرا بیٹا عالم دین نہیں بنیا میں اپنے بیٹے دے سامنے بڑیاں دولتاں دے انبار لگائے میرا بیٹا پڑھ نہیں سکیا کیوں نہیں پڑھ سکیا میرا دعویٰ ہے میں تینوں گل دسنا چاہنا اور جس بیٹے دے سامنے انج دا ماحول بنائیں گا جس بیٹے دے سامنے امام بیٹھا ہے مسجد امام قاری خطیب بیٹا تیرے نالے اگر امام کو غلطی ہوگی خطیب کو غلطی ہوگی اس بیٹے دے سامنے اگر امام دی بےزتی کرے گا میں نے دس نہ تیرا بیٹا کی میں امام بنے گا اور جس امام دی قدر و قیمت نہ ہوئے تو دے بیٹیاں دے سامنے مسجد سر تے چک لیں دے ہو مسجد اٹھا لیں دے ہو پورے محلے چ پتہ لگ جاندہ ہے کہ مسجد وچ رولا پہ گیا ہے اور جس امام دی قدر اتنی ہوئے جس خطیب دی قدر اتنی ہوئے اے توڑیاں اولادہ موجود نے کہ نہیں موجود اینا دے سامنے امام نو برا کہن دے ہو اینا دے سامنے حافظ قرآن دی بیسی کر دے ہو اینا دے سامنے عالم دین دی بیسی کر دے ہو اونا دے کیڑے تے چکر اچھال دے ہو اور میں نے دس نہ تیرا بیٹا کی بنے گا حافظ قرآن کی میں بنے گا انہوں پتہ ہے میرے محلے دی مسجد اندر میرے امام دا کی حال ہے انہوں پتہ ہے کہ میری مسجد دے اندر میرے خطیب دا کی حال ہے اس بیٹے نو پتہ ہے کہ امام دی قدر کی ہے قیمت کی ہے اس بیٹے نو پتہ لگ گیا ہے کہ اے جناب حافظ قرآن دی قدر و قیمت کی ہو کہندہ میں نہیں بننا میں کل لوکاں کلو بیسیاں نہیں کرانا چاہندہ میں کل لوکاں کلو گلہ نہیں سننا چاہندہ دو ٹکے دا بندہ تے گل کر دے امام مسجد نو جورے تے سنتے رسول کوئی نہیں تے بیسی کر دے امام مسجد دی اور نبی پاک دی حدیث دا پاس کوئی نہیں گل کر کے لنگ جاندے خطیب نو اور اپنی سنت اپنا کار اپنا کاروبار نبی پاک دے طریقے دے مطابق نہیں تے گل کر دے اللہ دے کر دے امام نو اور امام تیرے کر دا نوکر نہیں خطیب تیری جگیران دا نوکر نہیں امام بھی اللہ دے کر دا نوکر ہے خطیب بھی اللہ دے کر دا نوکر تیرے پیو دا نوکر دے نہیں تو گل کر کے لنگ جائے تو کہیں میری اولاد نیک بن جائے کٹا نیک بن دی انہوں نے محول کے جدہ دیندہ پہ جوان اولاد تیری 10ویں چ پڑھنے والی 9ویں چ پڑھنے والی ان دے سامنے اولاد مام دی بیسی خطیب دی بیسی انتظامیہ دی بیسی تے تیرا بیٹا حافظ قرآن بنے جس کر دے اندر محولے بن جائے میں جذبات اندر نہیں کہندہ گلہ سچیاں کرنا پہ مت سمجھو کہ جذبات اندر اور اپنی گل نہیں کردہ ہر امام دی ہر خطیب دی گل کر رہے یہ اپنی مسجد نہیں ہر مسجد معاملہ مت گمان کرے کہ سانو نشانہ بنا رہے ہیں اللہ دا واسطہ تو انہوں نشانہ نہیں ہر دی ضرورت ہے میاں عبدالحمید صاحب سٹی سینٹر والے رائیونڈ تو تشریف لے دار-ال والے انشاءاللہ بات نو پہچان گے انہاں ظالمہ تک کہ جڑے اس مسجد نو اپنی جگیر سمجھ دے اس امام نو اپنا نوکر سمجھ دے اس خطیب نو اپنا نوکر سمجھ دے 4 ٹکے دے کے گلہ سنا کے ٹر جان دے اور تو انہوں حیاء نہیں آندی آج چنگا لباس وے کے دے سڑ دے ہو چنگا کروے کے امام دا سڑ دے ہو شرم کر جاؤ تو انہوں وقت یاد نہیں جدو بچہ مدرسے دے اندر انہاں چٹائیاں تے بندہ ہے ہفتے بعد اپنے ہتھاں نال اپنے کپڑے دھوندا ہے تیرا بیٹا 10 سال دا ہو جو انہیں پیشاب کرن دا والے نہیں آندا اے 10 سال دا بچہ ماں باپ تو جدا ہو کے مدرسے دیاں دالا کھا رہے حیاء نہیں کر دے تسی لوگ شرم نہیں کر دے
اولاد کی تربیت انج ہوندی ہے جس اولاد میں ماحول دیتا جائے سکول دی فیس 10,000 روپے گھر دے اندر جناب سکول ٹیچر آندا ہے جہاں انہوں اکیڈمی رکھائی ہے ان دی فیس 10,000 روپے 5,000 روپے 8,000 روپے تے او بچہ ایڈا للو نہیں ہے گا آج کل دے بچے ایڈے پاگل نہیں ہے وہ ویندے نا بایو دی فیس 10,000 کیمسٹری دی فیس 12,000 سائنس دی فیس 8,000 انگلش دی فیس 15,000 تے جدو امام مسجد آندا ہے بچے کو قرآن پڑھانے واسطے ان دی فیس 2,000 1,500 چل 1,000 روپیہ دے کہ ایسے ظالم نے عید تے بھی نہیں پوچھ دے امام نے کہ ساڑھے کار پورا سال پڑھانا رہتے بھی ظالم انسان نے تے پتہ کیوں کہا دے بچے ستے نے نا تے سکول ٹیچر آگے اٹھو بیٹا اٹھو جلدی کرو فیس دے دی پڑھو تے جے بچے ستے نے تے امام مسجد آگیا نا میں اپنی ذات نے بیتی گل سنانا کہ بچے ستے نے تے امام مسجد آگیا سپارہ پڑھانا پر صاحب آج نا بچے سوئے ہوئے ہیں آپ کل آ جائے اے حمیت اے اولاد دی تربیت کرنا چاہتے ہو اولاد دے سامنے ماحول بنانا چاہتے ہو جس اولاد دے ذہن اندر 15,000 8,000 10,000 فیس ہوئے اور قرآن پڑھانے والے دی 2,000 فیس ہوئے وہ اولاد تیری حافظ قرآن بنے گی یا کیمسٹری دا استاد بنے گی آپ فیصلہ کرو تسی قرآن سمجھا کی دین سمجھا کی مقام کی دیتا ہے شان کی دیتی ہے پھر چاہتے اولاد نیک بنے کدی نہیں ہو سکتا پہلے انہوں حمیت دے دسو قرآن دی انہوں پہلے دین دا علم دے دسو انہوں دین دا علم دی حمیت دے بتلا انج دی اولاد بنانا چاہتے جس اولاد دے سامنے گانے چل دی ان 24 گھنٹے ان دے صبح اٹھن تو لے کے رات سون تک ڈرامے دے کیبلاں تے فلماں چل دیاں موبائل تے انٹرنیٹ دے پیکج لگے ہون او اولاد او اٹھ کر کے ویندی انڈیا دے کنجراں نو سون لگیا ویندی انڈیا دے کنجراں نو نہ قرآن دی اٹھن لگیا تلاوت نہ سون لگیا تلاوت نہ نماز دی پابندی او اولاد مینوں دسو او حافظ قرآن بنے گی یا کنجراں دے نقشے قدم تے چلے گی کدی ویکھیا نہیں ہے اپنی اولاداں دے حال ویکھو کٹنگ سمجھ اندر نہیں آندی کیڑی کٹیں گے لباس سمجھ اندر نہیں آندا اپنی اولاد دا پتہ نہیں انگلیاں اٹھاندے مولویاں تے اپنی اولاد دا پتہ نہیں انگلی اٹھاندے اللہ دے گھر دے امام تے کئی پڑھے لکھے سمجھدار لوگاں نوں پتہ نہیں ہل جاندے انہاں نوں کی ہو جاندے وہ بھی مسجد سر تے چک لیندے یار کوئی امام صاحب نال گل کرنی خطیب نال گل کرنی مر چلے او زمین چھڑ چلے تسی شہر تے بھی گل کر سکدے ہو بعد اندر گل کر سکدے ہو لوگاں نوں سنان واسطے کر دے اے اولاد نو جنج دا ماحول دیو گے پھر اونج دی اولاد بنے گی پٹ دے رہو ساری عمر اولاد نہیں نیک بندی اولاد نہیں قرآن پڑھ دی اولاد انہوں پتہ ہے قرآن پڑھنے والے دی اوقات کی ہے ان دی اکھاں دے سامنے مسجد دے منظر او کیویں قرآن دی حافظ بنے خدا را اس اولاد دے سامنے زبان کھولنے لگے تھوڑا جا سوچ لیا کرو کہ اے اولاد میرے سامنے میں ان دی ماں نال کڑے الفاظ بول رہے ہیں ان دی دادی دادے نال کڑے الفاظ بول رہے ہیں اے مسجد امام نال ان دے سامنے کڑے الفاظ بول رہے ہیں کتنے لوگ نے جڑے امام دے گل آگے پہ جاندے نے اولاد دی خاطر کہ تو اولاد نو ماریا کیوں اینو کٹیا کیوں اینو کلاس کڈیا کیوں کتنے لوگ ہیں تے پھر رونا روندے ہو انج دی اولاد تے جنج دا ماحول دو گے میرے بھائی انج دی اولاد دی تربیت اثر پے گا اے گل بجا ہے اس بات نو اپنے دلاں دی تختیاں تے نوٹ کر کے لے جاؤ کہ جنج دا ماحول تسی اپنی اولاد نو دیو گے اولاد انج دے ماحول دے اندر پروان چڑھے گی جو انہوں سنن سنان ویکھن واسطے دیو گے او اسے نقشے قدم تے چلے گی اگر قرآن والا لاؤ گے تے قرآن پڑھو گے انہاں دے سامنے سناؤ گے تے او قرآن پڑھنے والی بنے گی حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی اپنے بیٹے نو سامنے بٹھا کے کہہ رہے ہیں بیٹا علیک بتقوی اللہ دا تقوی اختیار کر ساری دنیا دا ڈر کڈ کے ایک اللہ دا ڈر اپنے دل وچ پیدا کر جن دے نال یہ یاریاں کھاندے ہو ان دی کدی وصیت تے بھی عمل کر لو کھول بنیاد الطالبین انہاں دی کتاب پڑھ کے ویکھو انہاں دے بیٹیاں دے نام کی نے عبدالوہاب عبدالقہار عبدالرزاق تو کنج دے نام رکھنا تے کہنا میں مننا انہاں نو اور اپنے بیٹے نو کہہ رہے ہیں میرے بیٹا وکیل الحوائج الی اللہ بیٹا ہر اپنی پریشانی ہر اپنا دکھ ہر اپنی غم دے اندر اپنے اللہ تو علاوہ کسی نو آواز نہ ماری کون کہہ رہے ہیں پیرانے پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی انہاں دی وصیت کدی اولاد نو سامنے بٹھا کے کرنا انج دی وصیت باپ نے وکھرا پیر پڑھیا ہے پتر نے وکھرا پڑھیا ہے نو نے وکھرا پڑھیا ہے جناب کاراں والے وکھرا پڑھیا ہے سارے دے وکھرے وکھرے کسے پاس تو گل بندی ہن ایک بندہ اگلے دن تڑپیا تو نے کہا یار لاہور والا داتا دربار بند ہے
تو چلو جنی دیر لاک ڈاؤن ہے انہی دیر ایک اللہ کو لی مانگ لے کیوں جی انہی دیر اللہ کو لی مانگ لے تو انہیں یقین ہونا چاہیے کہ جنہا لاک ڈاؤن وچ بھی کدی بند توڑی پیدائش تو لے کے موت دے آخری منزل دا جدو موت جان نکلنا لگی ادو تک وہ توڑے نال ہے تو انہوں وہندہ پہ سناؤ سنو جدو مرضی پکارو لاک ڈاؤن ہوئے رات ہوئے دن ہوئے جھالا ہوئے کوئی پابندی کوئی جدو مرضی رب نو سناؤ تے جڑے او جدو اللہ دے اولیاء نہیں ہوندے سی تے ادو لوگ کندے کولو مانگ دے اور اسی یقین کرو میں اگے بھی کئی باری گل کیتی ہے میں اپنا کلمہ صاف کرنے دی کوشش کرنا میں قرآن پڑھ کے گل کیتی ہے اسی اولیاء اللہ دے ایک دے بھی منکر نہیں الحمدللہ ایک دے بھی کوئی ایسا اللہ دا ولی نہیں جنہوں اسی نہ مان دے ہوئی ہے کوئی ایسا اللہ دا ولی نہیں اور میں تے کہنا یار جڑے ساڑھے تے شکوہ کر دینا اگنیاں تو طالبین شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ کتاب اٹھا کے بیکھو اور انہاں دے بیٹے نے وصیت کرنا بیکھو اگر ساڑھے نال ملدی جلدی ہوئے انہاں دی نماز بیکھو اگر اچھی آمین والی نماز ہوئے انہاں دی نماز بیکھو اگر رفع الدین دی نماز ہوئے انہاں دی نماز بیکھو اگر رفع الدین کر دینے سورت فاتح امام دے پیچھے پڑھن والی نماز ہوئے پھر من پیر تو ڈے کے ساڑھے اللہ عمل دی توفیق عطا